اوئے، ایدے بڑا ڈر لگدا ای۔ صبر کر بچہ، کڈھ لینا۔ اچھا، اچھا، کڈھ پچھاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، ہالی وی آ ساری ایہی جگہ پچھاں نوں جا رہی۔ بڑا ڈر وی ہے تے مزہ وی ہے۔ کدھر چلے آں آپاں؟ دریا دے ڈبن، دریا ویکھن کنا چڑھا، دریا ستلج۔ انشاءاللہ اج تہانوں دریا ستلج وکھانے آں جی۔ چلو چلیے۔ اے جی بالکل دریا دے اندر آبادیاں بیٹھیاں، چیک کرو۔ لو جی، ایہناں نوں کوئی فکر نہیں، کوئی فاقہ نہیں۔ تے ٹی وی والے حال بوبو پائے کھڑے نیں، او مر گیا، او سیلاب آ گیا، مر گیا، سیلاب آ گیا۔ آ ساریاں فصلاں اوویں کھڑیاں نیں۔ ہاں جی، چیک کرو جی، دریا the view check کرو۔ ہاں جی، کنا کو پانی آیا جی الرت صاحب؟ اوئے اگے آئیے، وچ پیر گیا جی دریا دے۔ اوئے ہوئے ہوئے، بچ گیا سے۔ ہاں بھئی، تیرا کی خیال ہے؟ ایہہ دریا چڑھدا ہی نہیں جی۔ ایہہ ایویں یری کو پانی ہے، ایہدے نال تے بکری نہیں نہا سکدی، جیہدے چ بندے ڈوبدے پھردے نیں۔ چیک کرو جی دریا۔ نہیں، پانی صحیح ہیگا یار، پہلے نالوں تاں۔ آ رہیا وے، نہیں پیا کہندا بھلا آ رہیا، پانی آ رہیا ہے۔ بابا جی، موبائل نہ ڈگ پوے، باقی گلاں دیاں گلاں، میں تاں اٹھ دے وچ وڑنا ہی کوئی نہیں۔ ایہدے وڑیا جانا ہی نہیں۔ آ وچوں سکا پیا ہیگا۔ بھائی جانے پانی آوے دا پیا، چڑھ رہیا پانی آوے۔ آ گند بلا مٹی اتے تازی تازی رڑھ کے آ رہی ہے۔ اچھا جی، یعنی کہ تازی مٹی ہیگی ہے جی۔ ایہہ دریا دی پل ہیگی جی۔ تے ایہہ نہیں تسی ویکھنا، تسی ایدھر ویکھ لو اونی دیر۔ اے چلو جی، ایہہ دریا دی پل جے۔ آہ ساڈی سکوٹر جے، جیہدے تے اسی تن بندے بہہ کے آئے آں۔ ہاں جی، ہن فرق محسوس ہویا جی؟ اگے نال فرق ہے جی۔ پہلے نالوں فرق ہے دریا چ؟ ہاں جی۔ بہرحال ٹھیک ہے، پانی، اینا کو پانی تے ایہدے چ ہونا چاہیدا ہیگا، اگے تے بالکل نہیں ہوندا آیا۔ کیوں بھئی اللہ دتیا؟ اگے تے بالکل سکا۔ پانی وادھو ہے۔ وادھو ہے، چلو فیر تھوڑا جیہا بھری چلیے گھریں فیر۔ ہاں بھئی اللہ دتے، کی ویکھن چلا توں؟ دریا جھوٹے لینے آ، دریا نے اگاں ہی دھکی لے جانا۔ لو جی، ایہہ دریا ستلج، دریا ستلج پل دے تھلے دا بالکل مناظر جے تے پانی بھئی واقعی ہے، پانی ہے۔ تے ایہہ چیک کرو جی، پانی بڑی سپیڈ چ جا رہیا ہیگا، شاید کیمرے دے وچ تہانوں نظر نہ آوے، لیکن پانی کافی سپیڈ چ ہیگا جی۔ ایہہ اتے پل دے ویکھن والے کھڑے جے، چیک کرو جی۔ ایہہ بیڑی وی لگی ہوئی جی۔ پٹھی جیکٹ پائی کھڑے۔ آ دیکھ لو جی، کشتی دے وچ اسی وی رائیڈ دا مزہ لین لگے آں۔ چیک کرو، ایہہ دریا ستلج چڑھیا ہویا ہیگا تے اسی وچ جناب مزے لے رہے آں۔ ہاں جی رولی صاحب، کچا سواد آ رہی ہے، کوئی نہیں؟ سواد آ رہی ہے۔ ہاں جی، آ رہی ہے۔ آ رہی ہے۔ ستلج دا پانی لے رہے ہیں۔ کیا بات ہے جی، ایہہ چیک کرو جی۔ لائیو پانی چل رہیا ہے۔ بسم اللہ۔ اللہ خیر کرسی۔ ایہہ دیکھو جی، ایہہ اتے آ رہے نیں۔ ایہہ پل آ گئی جی۔ ادھر دریا دے نظارے چیک کرو۔ آہ چاچے ہوراں نے سانوں لے کے آئے نیں جی۔ بڑا ڈر وی ہے تے مزہ وی ہے۔ لے کدے جاؤ گے؟ لے کدے جاؤ اللہ نے۔ ایہہ نظارہ چیک کرانا۔ آ لو جی۔ ہتھ اوپر آ کر، ہتھ کھڑا ہے۔ نہیں آندا۔ بس ٹھیک ہے جی۔ اور او ویکھ لو جی، اتوں ٹرے گئے۔ نہیں نہ ویکھیں۔ اوئے، ایدے بڑا ڈر لگدا ای۔ صبر کر بچہ، کڈھ لینا۔ اچھا، اچھا، کڈھ پچھاں۔ نکلسی۔ اچھا، اچھا۔ لے گیا ای۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، ہالی وی آ ساری ایہی جگہ پچھاں نوں جا رہی۔ چاچا لے چل کنارے نال۔ اوئے ہوئے ہوئے، حقیقت گل ہے، بڑا خوف ہوندا۔ اچھا، اوتھے تینوں خوف ہویا؟ ایہہ پل کدے گئی؟ آپاں چاہ وی ہے تے ایتھے رک رہی ہے نا، ایتھے کھائی دس۔ اوئے ہوئے۔ لا دے جیکٹاں، پیسے پورے ہو گئے نا۔ تینوں کی محسوس ہویا کہ پل تھلے جا کے؟ مینوں محسوس ہویا جی، پل تے لگ ماڑی جان مل وی جاسی۔ او ویکھ لو، آہ بندہ نہیں چڑھا۔ ایہنے کہیا میں نہیں چڑھا۔ ایہنے آکھیا کہ میرے پچھے بال ہن جی، اوہ بال رل جاسن میرے۔ بال رل جا، اللہ دے بندیا، جیکٹاں نہیں ڈبن دیندیاں آئیاں آپاں نوں۔ ٹھیک ہے جی، اج دا ولاگ ایتھے ہی ختم۔ سبسکرائب کرو پنجابی ولاگ 3121۔ اللہ حافظ، بائے بائے کر دیو جی۔